کتا بھی اللہ دی تسبیح تے حمد بیان کردا ہے. وے لو کتا جس برتن چ کھائے انہوں کنی یار دھوندے ہو؟ 7 واری. جدے چ بے نماز کھائے انہوں 14 واری دھویا کر. وہ بول دے نہیں ہوئے. ہاں اگر کوئی میری بہن بے نماز ہے تو بھی گل سنے دھیان نہ. جدے چ بے نماز کھائے انہوں 14 واری دھوو، برتن پھر بھی پاک نہیں ہوندا. کتا کھائے تے 7 واری دھوو پاک ہو جاندا ہے، لیکن بے نماز 14 واری کھائے پھر بھی دھوو پاک نہیں ہوندا. ہاں جی میرے بھائی ذرا توجہ کیجئے. اس واسطے نماز دی اہمیت سنیے. آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک قبیلہ آیا مسلمان ہون واسطے، تے نبی علیہ السلام نو آن کے آندے نے جی اسی کلمہ پڑھاں گے، اسی زکات نہیں دینی. آپ نے فرمایا نہ دے آجے. کہنے لگے جی ایسا حج نہیں کرنا، فرمایا نہ کرے آجے. وہ قبیلے والے کہنے لگے بھی ایسا روزے نہیں رکھنے، فرمایا نہ رکھے آجے. تے چوتھی گل آندے نے جی ایسا نماز بھی نہیں پڑھنی. جگاں دے پیر دا چہرہ غصے نہ سرخ ہو گیا. فرمان لگے اٹھ کے تو نکلن والی گل کرو. صحابہ نو کہیا انہاں نو مسجد نبوی چوں باہر کڈ دیو. جس دین چ نماز نہیں مینوں اس دین دی لوڑ ہی کوئی نہیں. جس دین چ نماز نہیں مینوں اس دین دی لوڑ ہی کوئی نہیں. وہ کہنے لگے جی چلو ٹھیک ہے باقی تیناں دی سانو چھٹی دے دیو، چلو نماز ہی پڑھ لیں گے. جدوں اللہ رسول دا جلال ویکھیا نا تو کہنے لگے جی نماز ہی پڑھ لیں، کوئی مسئلہ. فرمایا نماز پڑھنی پڑے گی. صحابہ کہندے نے جدوں رمضان آیا نا ائی ویکھن واسطے گئے بھی بھلا یہ روزے بھی رکھ دے نے کہ نہیں. تے آندے نے جدوں اسی پہنچے انہاں دے کول ویکھیا انہاں دے نکے نکے بچیاں بھی روزے رکھے نے. جدوں حج دا موسم ہوندا سب تو پہلے اے لوگ مکے چ پہنچے نے، تے جدوں زکات دا موسم آیا انہاں نے مدینے چ پیغام بھیجیا بندہ بھیجو جی آن کے زکات بھی لے جائے. اور جدوں نماز ٹھیک ہوئی، زکات ٹھیک، روزہ ٹھیک، حج ٹھیک، جے بندہ نمازی بنے گا زندگی دا ہر عمل ٹھیک ہو جائے گا. جڑا بندہ بے نماز ہے دی زندگی دا کوئی عمل بھی ٹھیک نہیں ہو سکتا. کئی لوگ نے عید آندی ہے، ایک میرا بیلی انہیں 25 لاکھ دیاں قربانیاں تے مسیتے سال چ ایک دن بھی نہیں جاتا. بول دے کنے دیاں قربانیاں؟ 25 لاکھ. مال بڑا تے رب نے اپنے نبی نو کی کیا ہے؟ سونیا کہہ دے کل ان صلاتی، پھر کہہ دیو قل ان صلاتی ونسکی ومحیایا ومماتی للہ رب العالمین. میرے پیغمبر علیہ السلام سونیا کہہ دیو بے شک میری نماز، میری نماز، میری قربانی. نماز پہلو آقا دنیا تو جا رہے نے، اما جی عائشہ فرماندیاں نے آخری بالکل لمحات نے آقا فرماندے نے عائشہ الصلاۃ الصلاۃ. میرے صحابہ نو کیا جے نماز نہ چھڈن، میرے صحابہ نو کیا جے نماز، میرے پیر نو نماز دا فکر ہے. میدان بدر ہے یا میدان جنگ دا ہے، سنو لاہوریو نماز دی اہمیت کی ہے. میرے پیغمبر نماز دا ٹائم ہو گیا ہے، آپ نے فرمایا میرے صحابیو ادھے صحابہ پیچھے پیرا دیو، ادھے صحابہ میرے مگر کھڑے ہو جاؤ. میں 2 رکعتاں پڑھاواں گا، جدو 1 رکعت مکمل ہو جائے پھر تسی پیچھے ہو جا جے تے دوسرے پیرا دین والے اگے آ جان. تہاڈی 1 رکعت ہو جائے گی، میریاں 2 ہو جان گیاں، نماز بھی ادا ہو جائے گی، پیرا بھی دتا جائے گا. بول دے نہیں. اور میدان جنگ چ سامنے موت ہے، نبی نے نماز پھر نہیں چھڈی. نبی دے ایک صحابی لوہے دے اوزار بناندے نے، لوہے دے اوزار مغل سن، لوہے دے اوزار تے لوہا گرم کر کے نا سرخ کر کے سامنے رکھیا ہے. پٹھی چ سرخ نہیں کری دا، سامنے رکھیا ہے، تھوڑا چکیا ہے. ادھر آواز آئی اللہ اکبر اللہ اکبر، تے انہیں تھوڑا پیچھے سٹ دیتا ہے. ایک صحابی آندا چکیا سی ماریا کیوں نہیں ہوں؟
آندا ادھروں آواز آ گئی ہے اللہ سب تو وڈا ہے، جے میں تھوڑا مار دیندا پھر تھوڑا وڈا سی، رب وڈا نہیں سی۔ تے ساڈا کی حال ہے؟ ادھر اذان ہوئی ہے، ساڈی دکان کھلی ہے، ساڈا کاروبار کھلیا ہے، اسی سڑکاں تے پھرن ڈے ہاں، یہ مطلب ہے ساڈی دکان وڈی ہے، رب وڈا نہیں؟ بول دے نہیں ہوں ہاں جی ساڈا تے یہی عقیدہ ہے نا، جی اسی اپنے کماں چ ڈے ہاں اللہ اکبر اللہ اکبر تے اللہ دی وڈیائی، اشہد اللہ الہ الا اللہ تے میں دینا پیا گوائی، اشہد ان محمد رسول اللہ تے سچا نبی الہی، حیا علی الصلاۃ دے مانی آؤ طرف نمازاں، حیا علی الفلاح دے مانی آؤ خلاصی پاؤ، الصلاۃ خیر من النوم دے مانی اوے نیند تھی بہتر صلاتاں، قبری جا کے سو لے آجے بہت نے لمیاں راتاں، اللہ اکبر اللہ اکبر تے اللہ دی وڈیائی، لا الہ الا اللہ تے بانگے نے بانگ مکائی، سعید بن مسیب رحمت اللہ علیہ گزرے نے کبائر تابعیاں دے وچوں لاہوریو ایک کبائر تابعی سن، 40 سالاں دے اندر اکو ہی اثر دی تکبیر اولا رہی ہے، وہ درماں فوت ہو گئی ہے، انہوں دفنان واسطے کفن تے دفن دا انتظام کر دیاں تکبیر اولا گزر گئی ہے۔ سعید بن مسیب رحمت اللہ علیہ فرماندے نے 40 سالاں چ کبھی بھی ایسا نہیں ہویا کہ مؤذن نے اذان کہی ہوئے تے سعید بن مسیب اذان تو پہلے ہی مسجد چ نہ ہوئے۔ ساڈے مجمع بھی کوئی ایسا خوش نصیب بیٹھا ہے جڑا بانگو پہلے ہی مسیتے جائے؟ بولو نا ذرا کی ہویا؟ کتاب الکبائر حضرت امام ذہبی رحمت اللہ علیہ دی اٹھائیے، کبیرہ گناہ تے امام ذہبی نے کتاب لکھی اور وہ دے اندر باب بنیا باب ترک الصلاۃ، نماز دا چھوڑنا کبیرہ گناہ ہے۔ ایک حقائق لے کے آئے بالکل سکا سکے بند، حضرت موسیٰ علیہ السلام کو ایک بی بی آندی موسیٰ جی اللہ نہ تھی گلاں کر دے اور رب دے لڈ لو، اج میری گل بھی کرے آجے۔ ہاں کہنے لگے بی بی تیری گل کیڑی ہے؟ فرمایا میں 2 گناہ کر بیٹھی ہاں، ایک میں بدکاری کیتی ہے، دوجا بدکاری تو بعد بچہ پیدا ہویا ہے تے میں او دا گلا دبا کے مار دیتا ہے۔ ہن غور کریا جی گل تے، میں قاتلہ ویاں تے زانیاں ویاں تے رب نہ گل کر دیاں میرے بارے چ پوچھیا جی اللہ مینوں معاف کرے گا کہ نہیں؟ نبی موسیٰ علیہ السلام فرماندے نے بی بی رب نہ گل تے میں بعد چ کراں گا، تو ایتھوں اٹھ کے نکلن والی گل کر کے تے اللہ دا عذاب نازل نہ ہو جائے۔ اس بی بی نو تکے مار کے نبی موسیٰ نے باہر کڈیا تے بی بی آسمان وال چہرہ اٹھاندی ہے، آندی ہے مینوں ایک گل دس دے میرے گناہ وڈے نے کہ تیری رحمت وڈی ہے۔ آواز آئی موسیٰ اس بی بی نو کیوں ددکارے آئی، کیوں کڈے آئی؟ اللہ جی یہ زانیاں تے قاتل ہے۔ اوے لاہوریو رب کی آندے نے موسیٰ میری عدالت چ زانی تے قاتل اتنا بڑا گناہگار نہیں جتنا بڑا بے نماز گناہگار ہے۔ پوری حدیث کا مطالعہ کیجئے نا، اللہ نے زانی نو معاف کیتا ہے۔ اور صحیح بخاری دی بدکارہ عورت رات بدکاری چ گزری، کتے نو پانی پیائے، اللہ نے کہا کتا پلیت ہے، تیرا جسم پلیت ہے، تیرے کپڑے پلیت نے، لیکن تیری ادا منو اینی پسند آ گئی ہے میں زندگی دیاں بدکاریاں نو نیکیاں چ بدل کے تیرے نام جنت الاٹ کر دیتی۔ ہونے تھے ماشاءاللہ عقل مند دھنا بندے آئے ہو، وہ ایک بدکارہ عورت کتے نو پانی پیائے تے رب نو معاف کر دے۔
تے تو اپنے ماں باپ نہ صلہ رحمی کرے گا, اپنی بہن دا خیال رکھے گا, بھائی غریب ہے دا خیال رکھے گا, تیرے تے اللہ تیرے گناہ معاف نہیں کرے گا. تیری ماں رون ڈئی ہے, انہوں کو دوائی کو نہیں, باپ روندا ہے, ظالمہ تو انہوں نے تکے مارنا ہے تے کہنا میں ہوں ٹھیکہ چک لیا. گل دھیان نہ سنو, جیڑا بندہ اپنی غریب بہن نہ صلہ رحمی کردا ہے, او دا خیال کردا ہے, غریب بھائی تے خرچ کردا ہے, ماں باپ تے خرچ کردا ہے, اللہ او دے جسم دے نیڑے میجر بیماری آن ہی نہیں دیندا. تے جیڑا بہن بھائیاں تے خرچ نہیں کردا, او دے کو پیسہ ہے تے رب او دے پیسے پھر ہسپتالاں چ لواندا یا کچہریاں چ لواندا ہے. ایک دن ایک بندہ کہنے لگا جی مولوی 23 لاکھ لگ گیا تے جے پیسے بڑے لگ دے نے, دعا کرو اللہ شفا دے. میں تیری بہن بڑی غریب ہے, او دے کو مکان کو نہیں, کرایہ تے تکے کھاندی ہے, 20 لاکھ لا کے انہوں مکان چ باندا, تو کدی ہسپتالاں چ ذلیل ہی نہیں سی ہونا. وہ کو سمجھ آ رہی جی کہ اگلی بھی جا رہی جی؟ آئیے ذرا غور کیجئے, جیڑا بندہ نمازی ہے, جیڑا بندہ نماز پڑھدا ہے, او دا جسم بڑا پرسکون ہے. جیڑا بندہ نماز تو اعراض کردا ہے, دیکھو نا بندہ دنیا تو جا رہا ہے, ایتھے حلق تے جان پہنچی ہے تے پتہ کی آندا ہے, فلا صدق ولا صلی, نہ میں صدقہ کیتا نہ میں نماز پڑھی. قرآن ہے, مرن لگا ہے ہون آندا ہے میں نماز نہیں پڑھی. جدو اہی آنے ہیں نماز پڑھ, آندا ٹائم کو نہیں, کپڑے پلیت نے, میرے کو ٹائم کو نہیں. ویکھو نا جڑا کام کرنا آیا سی او دے واسطے ٹائم ہی کو نہیں. وما خلقت الجن والانس الا لیعبدون, اللہ آندے نے اسی جنہ تے انساناں نو اپنی عبادت واسطے پیدا کیتا ہے. اور انساناں تو دنیا جی عبادت کرنا آیا ہے, اے پیسہ کٹھا کرن نہیں آیا. یہ تے زندگی گزارن دا ایک ذریعہ ہے, معاش اللہ نے تینوں دیتا ہے. اصل مقصد کی ہے, الا لیعبدون, رب دی عبادت کرنا. تے جیڑا بندہ عبادت نہیں کردا, ادھر توجہ میرے وال, او بندہ کہلان دا حقدار نہیں, بندہ بندگی وچوں ہے. جے بندگی نہ کرے تے گندا بندہ نہیں. میرا اگلے دن ایک دوست رشتہ ویکھن واسطے آیا تھے لاہور کراچی تو. وہ رشتہ وہ کہنے لگا جی میں رات رہنی ہے. میں تو ہاں ہونا دنے آیا, نہیں جی میں رات رہنی ہے. انہیں اگلی گل نہ دسی, وہ رات رہا, سویرے فجر والے مسجد چ گیا, فجر دی انہیں نماز پڑھی, نماز پڑھ کے انہیں جتی پھڑی تے ایئرپورٹ تے. وہ جڑے گھر والے سن انہیں فون کیتا, انہیں کہا حاجی صاحب تھوڑا ناشتہ ہی تیار کر رہے کیتا ہے, اصل انتظار کر کدھر گئے؟ انہیں کہا بھی میں جو ویکھن آیا ہاں میں ویکھ لیا ہے, جیڑے منڈے نو رب دا حیا نہیں انہوں میری بیٹی دا حیا کتوں ہونا ہے. ویکھن آیا سا بھی فجر دی نماز جدا منڈے دا رشتہ ویکھن آیا, فجر بھی پڑھدا ہے کہ نہیں؟ تے جس بچے دے دل چ اللہ دا حیا نہیں, انہیں کل نو میرا تے میری کڑی دا حیا کتوں کرنا ہے. ہن جیڑا بچہ تھوڑا بے نماز ہے تو آکھو بھی ساڈا تابعہ دار بن جے, ورکا پاڑ چھڑو. جنوں رب دا حیا نہیں انہوں تھوڑا حیا کتوں آ سکتا ہے؟ گل سن لو, جڑے آندے ہو بھی ساڈیاں اولاداں جڑیاں نے نافرمان نے. جیڑا بابا اپنے بچیاں نو نماز دا نہیں کہہ سکدا, وہ بابا بیچارہ مسکین یتیم ہی ہے. جس بابے دا ڈنڈا نہیں نہ چلدا, جدے بچے فجر ٹائم ستے نے, وہ کہہ کے تھک گیا, مار مار کے اک گیا, نہیں اٹھ دے, تے پھر انہاں بچیاں نو اللہ ہی پوچھے باقی تھوڑا کوئی کسر نہیں, تہاں تے کوئی کسر نہیں نہ چڈی. تے نالے بابے دا ڈنڈا قائم ہوئے تے پھر اٹھ دے نے سارے, وہ بول دے نہیں. تے جس گھر چ بی بی بے نماز ہوئے, بے نماز دے ہتھاں دی روٹی پکی نہ کھایا کر. ہن کئیاں بندیاں نے کہنا لے, بیبیاں بھی کئیاں کہنا ہے مولوی کدھر ٹر پے. ہاں جی, اور جڑی بے نماز بیبی دے ہاتھ چ برکت نہیں. بیبیاں تھی بھی سن لو, جیڑی بے نماز بیبی کائنات دے سارے مسالے پا چھڑے ہانڈی چ, وہ بول دے نہیں. کائنات نعرہ
تکبیر نعرہ تکبیر مسلک اہل حدیث علماء اہل حدیث کائنات دے سارے مسالے ہانڈی چ پا چھڑے بی بی ہوئے بے نماز او دی ہانڈی دا کوئی مزہ نہیں جیڑی نمازن بی بی ہے نا وہ مسالہ ایک بھی نہ پائے اللہ او دی ہانڈی چ ویسے ہی مزہ پڑا کر دے وہ دے کھانے چ مزہ ہے وہ دے ہاتھ چ لذت ہے مینوں ایک واقعہ یاد آیا حافظ یا عزیز میر محمدی رحمت اللہ علیہ میں تو کسی جگہ دے اوتے نا میں انہاں دے نال سا رات جلسہ سی رات اوتھے ہی سونا سی سویرے سویرے لسی انہاں پلائی سانو تے حافظ یا صاحب میر محمدی رحمت اللہ علیہ نے لسی دا گھٹ بھریا نا تے کہن لگے انہوں گھر والے نو تیری بی بی تہجد گزار ہے وہ بندہ نا یکدم پریشان ہو گیا انہوں نے کہا جی آپ صاحب تھانوں کیویں پتہ ہے کہ میری بیوی تہجد گزار ہے انہاں کیا لسی دس دیے پئی کہ لسی جڑی ہے کہ تہجد گزار عورت دے ہاتھ دی بڑی ہے او میرے بھائیو آئیے کراچ برکت چاندے ہو کراچ رحمت چاندے ہو کراچ سکون چاندے ہو نماز دی پابندی کر لو رب کبریا دی قسم کائنات دے سکون اللہ تھوڑی قسمت چ لکھ دے لے تے جے بے سکونی چاندے ہو پھر رہن دے ہو نمازاں کی پڑھنی جس گھر چوں نماز نہ پڑھی جائے جس گھر چ قرآن نہ پڑھیا جائے 24 گھنٹے موبائل چلے فیس بک چلے نیٹ چلے انڈیا دے گانے چلن تے پھر پتہ کیا مولوی جی راتی ستے سن ساڈی منجی تھلے جویں کوئی لیلا نہیں وڑیا منجی چکدا رہیا او بول دے ایتھے ہن لیلا ہی بننا نہیں جدوں رات نو سون لگیا وضو نہیں کرنا میری گل سنو دھیان نہ جڑا بندہ با وضو ہو کے سوندا ہے قرآن دے تینے کل پڑھدا ہے سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں پڑھدا ہے تے اپنے جسم دے اتے اسرا دو ہاتھاں دے تھک کے پورے جسم تے مل کے سو جا اتو آواز آندی ہے اور فرشتہ مقرر ہو گیا ہے وہ تیری راکھی بھی کرے گا تے نال اللہم اغفر لہ ورحمہ تیرے واسطے بخشش تے رحمت دی دعا بھی کرے گا تو کھراٹے مارن دیا فرشتہ تیرے واسطے رحمت برکت دی دعا کرتا ہے ہونے کام کون کرے بولو نا جنہیں نوجوان بیٹھے نے بھی بولن یہ ساری رات فیس بک ویندے نے جدو صبح دا ٹائم ہوندا گھنٹہ پہلو سو جاندے نے مسیتاں چوں ہی بابے ہوندے نے جنہاں نوں رات نیندر نہیں آندی نوجوان طبقہ دے مسیتے وڑدا ہی نہیں نا تے نہ اسی کہن جو گیا میرے بھائیو اپنا فکر کیجئے جیڑا بندہ بے نماز وَمَنْ آرَزَ عَنْ ذِكْرِي اے بے نماز مریا آندہ فَلَا صَدَّقَ وَلَا صَلَّى اس تو پہلے آندہ نماز نہیں پڑھی میں دنیا چ صدقہ نہیں کیتا یہ دیتے 4 لانتاں اللہ پاندے نے اولا لک فاولا ثم اولا لک فاولا بے نمازا تیرے تے لعنت ہے تیرے تے لعنت ہے پھر تیرے تے لعنت ہے پھر لعنت ہے بے نماز دی روح دے جسم چوں ایویں نکل دی ہے جگاں دے پیر فرماندے نے جس طرح ململ دا دوپٹہ ٹینگراں دے پا کے کھچیا جائے تو ٹینگراں دے اتوں جدوں دوپٹہ سی کھچنے ململ دا وہ لیر لیر ہو جاندا ہے ایویں بے نماز دی روح جڑی ہے دے جسم چوں نکل دی ہے اللہ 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 فرشتے دی چھاتی دے بیٹھ کے دے منہ تے چنڈا مار دے نے آندے نے یا ایتھا الخبیث اے خبیث روح نکل وچوں جہنم دے غلیظ ترین ٹاٹے نہ کو ہوندے نے انہاں ٹاٹاں دے اندر دی روح نو لپیٹیا جاندا ہے فرشتے آسمان تے جاندے نے اتوں عرشاں تو سارے دروازے بند ہو جاندے نے اے دی روح جڑی ہے او دیاں بدبوواں پھیل جاندیاں نے اینو سجین دے اندر بھیجیا جاندا ہے اے بے نماز مر گیا پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے بے نماز مر گیا اینو غسل نہ دیو بے نماز مر گیا اینو کفن نہ دیو بے نماز مر گیا اللہ اللہ دا جنازہ نہ پڑھاؤ بے نماز مر گیا نو مسلمانہ دے قبرستان چ دفن ہی نہ کرو اب بابا جی عبد القادر جیلانی جدے نا دی یار بھی نہیں کھاندے ہو کہہ رہے ہیں بول دے نہیں بابا ساڈا مالے نہ ماری بابا عبد القادر جیلانی ساڈا گنیا تو طالبین پڑھو انہاں نو پوچھیا بھئی اہل سنت کون ہے اصل چ انہیں کہا اہل سنت ہی اہل حدیث ہے اہل حدیث ہی اہل سنت ہے تو پوچھا جی بدی کون ہے فرمایا میرے ہاں بدی ہوئے جڑا اہل حدیث نو برا آندا ہے ہن بابے دے نام دی کھیر کھانی چھڑ دے ہو او گل سمجھ آن ڈے جے کوئی نہ بابے دی مسجد چ اج وی اچھی آمین ہوندی ہے
اج بھی ہاتھ سینے تے بنتے نے، رفع الیدین ہوندی ہے، پیروں نال پیر ملاندے نے. لاہور دے مولوی جننے نے نا چبلٹ مولوی، یہ سارے میرے نال بغداد تر چلن. اگر یہ کام نہ ہوندے ہون ٹکٹ میں دے دیاں گا. اگر یہ سارے کام ہی بابے دی مسجد دے اندر ہوندے ہون پھر ٹکٹ تسی دے دیا جے. آؤ بول دے. حضرت علامہ شہید بھی فرماندے ہوندے سن نا، میں گیا اتنے میرے نال نورانی نورونی دوسرے تیسرے سارے سن. وہ جدو غلط سوال ہی کہی آمین علامہ صاحب آندے نماز چی میری ہنسی چھٹ گئی. میں نماز چی ہسن لگ پیا، آندے نے پتہ نہیں وہ نماز بھی قبول ہوئی ہے کہ نہیں. تو مولویاں نو فکر پی گیا بھی یہ بھابی نے بعد ساڈے نک چ دم کر دینا. سناؤ پھر پیر عبد القادر جیلانی دی مسجد اچھی آمین ہوئی ہے کہ نہیں. صداقت مسلک حق اہل حدیث یہ نہیں گل بننی درخت چوکے. صداقت مسلک حق اہل حدیث، صداقت مسلک حق اہل حدیث. للکار ہے، للکار ہے، للکار ہے، للکار ہے. آئیے ذرا غور کیجئے. بے نماز مر گیا قبر چ جاندا ہے، یہ دیتے 99 سپ مسلط کر دیتے جاندے نے، ایک گھٹ 100. 99 سپ، ایک سپ ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ زہر نہیں جائے گا. بے نماز قبر دے اندر گیا ہے. آسمان تو فرشتے آندے نے من ربو کاندا ہے، ہا ہا لا ادری، مینوں تے پتہ ہی نہیں رب کینوں کہندے نے، کیونکہ نے زندگی چ رب نو سجدہ کیتا ہی کوئی نہیں. پوچھیا جاندا ہے مہا دینوں کا تیرا دین کیڑا آندا ہے؟ من ہا ہا لا ادری، مینوں نہیں پتا. من نبیوں کا تیرا نبی کون ہے؟ آندا ہا ہا لا ادری، مینوں نہیں پتا. آئیے اتو آواز آندی ان کذب عبدی، اینے جھوٹ بولیا. فافرشوہ من النار والبسوہ من النار وافتحوا له بابا الى النار. ایدی قبر دے اندر جہنم دی اگ دا بستر لا دیو، ایدی قبر دے اندر جہنم دی اگ دا دروازہ کھول دیو، اینو جہنم دی اگ دا لباس پہنا دیو. بے نمازو فکر کرو. آئیے جہنم دی اگ دا لباس پہنایا جاندا ہے، جہنم دی اگ دا بستر لایا جاندا ہے، جہنم دی اگ دا دروازہ ایدی قبر چ کھولیا جاندا ہے. اے بے نماز ہے، 99 سپ مسلط کر دی. دوجی حدیث، اللہ بے نمازاں نو فرشتیاں دی ڈیوٹی لاندے نے، اینو لوہے دیاں گرزاں نہ مار دے نے. آقا فرماندے نے لوہے دی گرز کسے پہاڑ تے مار دتی جائے وہ بھی ریزہ ریزہ ہو جائے گا. اینو بے نماز نو لوہے دیاں گرزاں نہ ماریا جاندا ہے. اے چیخاں ماردا ہے، آہو بکا کردا ہے. اے دیاں چیخاں نو تھوڑے جانور سن دے نے. اگر تسی سن لو تے قبرستاناں چ مردے دفن کرنے ہی چھڑ دیو. اے بے نماز دا قبر دے اندر بھی بھڑا حال ہے. تے جدو بے نماز قبراں چوں اٹھن گے، من آرز عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامت یاما. اسی بے نمازاں نو قیامت دے دن قبراں چوں انے کر کے اٹھاواں گے. یہ کہن گے اللہ ساڈیاں تے اکھاں سانو انیا کیوں کیتے؟ فرمایا تسی دنیا چ نمازاں نہیں سو پڑھتے، میرے ذکر نو بھول گئے. اس وجہ تو اج میں تھوڑیاں اکھاں دی بینائی نو سلب کر لیا. آئیے ذرا غور کیجئے، جدو میدان محشر بپا ہوئے گا، پوری کائنات جمع ہوئے گی، تے اللہ پاک فرماندے نے یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارهم ترہقهم ذلہ. اللہ اپنی پنڈلی نو ننگیاں کرن گے. میدان محشر دے اندر جنے نمازی ہون گے وہ سجدے چ ڈگ پین گے، تے بے نماز میدان محشر دے اندر سجدہ کرنا چاہن گے. اللہ انہاں دیاں کمراں دے اندر سریے فٹ کر دے گا. یہ بے نماز اتنے میدان محشر چ بھی سجدہ نہیں کر سکن گے. ذرا غور کرو، انہاں نو رب نے طاقت ہی نہیں دینی سجدہ کرن دی بے نمازاں نو. اور بے نمازو نمازاں چ سستیاں چھڑ دیو. قرآن کہندا ہے جیڑا بندہ نماز تو غفلت کردا ہے، اللہ اللہ، جیڑا بندہ وتبع الشہوات، جیڑا بندہ دنیا دی خواہشات دے پیچھے لگ کے فلما اضاعوا الصلاۃ وتبع الشہوات، نمازاں نو ضائع کر دیندا ہے. ضائع ایک ہوندا نا ضائع کی کرنا ہے. جدو دل کیتا پڑھ لئی، زور دی اثر نہ پڑھ لئی، اثر دی مغرب نہ پڑھ لئی. جدو دل کیتا کدی 2 بجے زور پڑھ لئی، کدی اثر 5 بجے. جدو دل کیتا پڑھ لئی نیا کوئی نہیں. جڑا نمازاں نو ضائع کر کے پڑھتا ہے، بے نماز دی گل نہیں میں کردا، فلما اضاعوا الصلاۃ، نمازاں نو ضائع کردا ہے. وتبعوا الشہوات، دنیا دی خواہشات دے پیچھے لگ کے.
اللہ نے فسوف یلقون غیا، اسی اینو جہنم دی وادی گئی چ سٹاں گے. وادی گئی کیڑی ہے ہن پتہ جی؟ وادی گئی ہوئے جتھے جہنمیاں دا پخانہ پیپ ریشہ گند او دے وچ جمع ہونا ہے. اور نبی علیہ السلام نے فرمایا ایک پتھر وادی گئی چ سٹیا گیا 70 سال تک تھلے جاندا رہا لیکن وہ پتھر وہ دی گہرائی نو نہیں پا سکیا. جتھے بے نمازاں نو نہیں نمازاں نو ضائع کرن والیاں نو وادی گئی چ سٹیا جانا ہے. انہاں نو پیاس لگے گی، جہنمیاں دا گند انہاں دے منہاں چ پایا جائے گا، جہنمیاں دی گندی پیپ انہاں دے منہاں چ پائی جائے گی. محدثین لکھدے نے وہ اتنی گرم ہوئے گی جدو اندر جائے گی انہاں دیاں آندراں پخانے راہ باہر آ جان گیاں. جیڑے نمازاں نو ضائع کر کے پڑھدے نے، ضائع کر کے، بے نمازاں دی گل میں نہیں کردا پیا. جڑا بے نماز ہے وہ قیامت نو جہنم چ سٹیا جائے گا. بے نماز دا جڑا ذکر ہے وہ فرعون نہ ہوئے گا، حمان تے شداد نہ ہوئے گا. جڑا بے نماز ہے او دا قیامت نو ساتھ ڈیڈے اچے کافراں دے نال ہوئے گا. بے نماز جہنم چ جان گے تے نمازی جنت چ جان گے. تے بندہ آکھے گا میرا چاچا کتھے وے؟ ادھر میرے ال ویکھو، نمازی دی بھی اپنی عظمت ہے. نمازی دی جب روح نکلتی ہے اس طرح نکلتی ہے جویں مشک چو آسانی نہ پانی نکل جاندہ ہے. تے نمازی جدو دنیا تو جاندہ ہے تے کو پروٹوکول کی دیتا جاندہ ہے، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ سبحان اللہ فادخلی فی عبادی وادخلی جنتی. ماشاءاللہ قاری بنیامین عابد صاحب تشریف لائے. موسٹ ویلکم جی، موسٹ ویلکم، اہلاً سہلاً. بے نمازی جہنم چ، توجہ ادھر میرے وال، نمازی جنت دے اندر، بے نمازی جہنم دے اندر. ایویں نہ مان کریا کر میں اسراں تے میں فیسراں میں پھنے کھاواں نانا. نمازی جنت چ، بے نماز جہنم. اتوں ویندا ہے میرا پرا جہنم چ سردا پیا، چاچا بھی اوتھے پیا ہے، اوتھے ماما پیا، اوتھے یار پیا ہے. اتوں کی آندا ہے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا. آندے نے چاچا تینو کیڑی چیز نے جہنم چاہندا ہے؟ او یارا تو کیوں ایتھے آیا ہے؟ او بھراوا تو کیوں آیا ہے؟ تے اگوں کی آندے نے قالوا لم نک من المصلین، اسی دنیا چ رہ کے نمازاں ہی نہیں سا پڑھدے. اس واسطے میرے نال وعدہ کرو نماز پڑھو گے. جڑے سستی کرتے ہیں وہ بھی تاں چکو، جڑے باواں نہیں نہ چکتے پے انہاں ججے بھی ڈھل لگتی ہے. نماز پڑھو گے انشاءاللہ، تکبیر اولا نہ پڑھو گے. اور قاری عمر یزدانی دی کانفرنس دا مل تے پورا ہوئے، جڑے او دے رفاقا نے انہاں خرچ کرتے ہیں. اس مجمع چو ایک بندہ بھی نمازی بن گیا نا تے ساڈی کانفرنس دا مل پورا ہو جائے گا. اللہ تھانوں ساریاں نو نمازی بنائے، میریاں ماواں بہناں بیٹیاں نو نمازی بنائے. اللہ ساڈے گھراں دے اندر امن پیدا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ. اکثر لوگ ساری رات جلسے نو خلاف سنت قرار دیندے ہیں. ہاں جی، اکثر لوگ ساری رات انی دعوت قومی لیلا و نہارا، قرآن چ نہیں آیا؟ دوستاں نے سوال حضرت نوح علیہ السلام آدھے نے میں رات بھی تے دن بھی اللہ دی تبلیغ کی. جڑے صوفی نے نا یہ سانو لے کے بہ گئے نے، انہاں دی ہن میں کس دن منجی ٹھوکڑی ہے چنگی طرح.